ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ دن وانگوں روشن راتاں ہیں دن وانگوں روشن راتاں ہیں کڈا صاف کردار نبی دا
سلف یار تیرا رب راکھا تو کر ہر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکدا ماردا ہے تے سارے جگ وچ چمکاں ماردا ہے ہر ہر لشکار نبی دا اس دل نو چیر کے سٹ دئیے اس دل نو چیر کے سٹ دئیے جس وچ نہیں ہے پیار نبی دا صدق اللہ العظیم۔ سامعین حضرات، دوستو، بزرگو، بھائیو، گھراں دے اندر تشریف فرما، پردہ نشی میری معززات مکرمات، پردہ نشی اسلامی ماؤں اور بہنوں، تمام حمداں ثناواں تعریفاں تو بعد درود و سلام امام کائنات، امام الرسل، امام الانبیاء، حبیب کبریاء، رہبر و رہنما، میرے اور تساں دے دلاں دی بہار، آمینہ دے لال، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے خاصن میرے برادر اشتہارات دے ذریعے تسا حباب دے سامنے آج جو میرا عنوان ہے وہ ہے نبی پاک دا اخلاق کس طرح دا سی، آپ دا بول چال، آپ دے معاملات، آپ دے لین دین، آپ دا لوگانہ رویہ، اپنے نال بیگانے نال کس طرح دا، آپ دا کردار دنیا دے اندر کس طرح دا۔ پچھلے جمعے تساں نے موضوع سماعت فرمائے، اس پیغمبر دی وفات دا ذکر کیتے، آج انشاءاللہ اس نبی دے کردار اخلاق دا تذکرہ ہوئے گا۔ اللہ کولو دعا ہے اللہ میرا سفر کر کے آنا، تساں حباب دا سماعت فرمانا، اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لے، اللہ سانو سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرے برادر، انسان دے کول دو ہی چیزاں نے، ایک ہے صورت تے ایک ہے سیرت، ایک صورت ایک سیرت تے صورت اللہ پاک نے بنائی ہے تے سیرت انسان نے خود بنانی ہوندی ہے۔ صورت اللہ پاک نے بنائی ہے تے سیرت نہ انسان نے خود بنانی ہوندی ہے۔ سیرت کیا کنو جاندہ ہے؟ سیرت کیا جاندہ ہے؟ بندے دے معاملات نو، انسان دے دنیا دے اندر کردار نو، جڑے جڑے کام کردہ ہے انو سیرت کیا جاندہ ہے۔ صورت اللہ پاک نے عطا کیتی ہے، کسے نو کس طرح دی، کسے نو کس طرح دی، کوئی جناب سفید ہے، کوئی کالا ہے، کوئی گندمی کلر دے، میرے برادر کوئی کس طرح دا، کوئی کس طرح دا چہرہ صورت اللہ پاک نے بنائی ہے۔ تے صورت تے کوئی تعریف کر دے، صورت چاہے جمیں دی بھی ہوئے، اگر بندے دی سیرت نہ صحیح ہوئے انہوں کوئی بندہ سونا نہیں کہے گا۔ تے صورت جمیں دی مرضی ہوئے، سیرت جس بندے دی سونی ہوئے گی انہوں ہر بندہ ہی سونا کہے گا، ان دی تعریف کرے گا۔ اس واسطے میرے برادر، میرے محترم، صورت تے نہیں سیرت دی کوشش کرو، اپنے آپ نو نا اسلام دے مطابق ٹالو۔ اج ساڈا پتا جے کی ذہن ہے، ساڈا ذہن ہے اسلام ساڈے مطابق ہونا چاہیے۔ اسی کیوں اسلام دے مطابق ہوئیے؟
اسلام نو ساڈے مطابق ہونا چاہیے میرے برادر، نہیں سانو اسلام دے مطابق اپنے آپ نو چینج کرنا چاہیے۔ تے میرے تیرے پیغمبر دی ہر چیز ہی اللہ پاک نے انوکھی بنائی۔ اگر آپ نو صورت دے لحاظ نال ویکھیا جائے ساری کائنات تو اللہ نے، اگر آپ نو سیرت دے لحاظ نال ویکھیا جائے ساری کائنات تو اللہ نے۔ آپ دی صورت بھی انوکھی، آپ دی سیرت بھی انوکھی۔ میرے برادر میرے محترم صحابہ عرض کردے نے جدو اسی نبی پاک نو ویندے نا ساڈا دل کردہ اسی سونے نبی دیاں زیارتاں کردے ہی رہیے، چہرہ نبی پاک دا ہوئے، اکھیاں صحابائی کرام دیاں ہول، صحابان دے اسی ویخ ویخ کے سونے نو تھک دے ہی نا، رج دے ہی نا، اک دے ہی نا۔ ایڈا سونا میرے تیرے پیغمبر نو اللہ پاک نے بنائے۔ چونکہ میرا موضوع آج صورت نہیں، آج نبی پاک دی سیرت دا تذکرہ کرنے، آپ دے اخلاق دا، کردار دا، معاملات دا، اس موضوع تے میں انشاءاللہ روشنی پانی ہے۔ اللہ کو لو دعائے اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے، اللہ میں نو صحیح صحیح بیان کرن دی توفیق دے دے۔ میرے برادر میرے محترم پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے نبی پاک دی ایک حدیث نو اپنی کتاب دے اندر نقل فرمایا ہے۔ اس دے راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، جناب سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آؤ فرمان لگے۔ نبی پاک نے فرمایا کیڑا مومن سب نالوں افضل ہے، ویسے تے ہر نمازی افضل ہے، ہر پرہیزگار افضل ہے، ہر چنگے کام کرن والا افضل ہے، ہر اللہ تو ڈرن والا افضل ہے، ہر مسجد دے نال پیار کرن والا افضل ہے، ہر مسجد دے اندر نمازاں پڑھن والا افضل ہے۔ ویسے تے اللہ پاک نے ہر مسلمان نو ہی افضل بنایا ہے، لیکن میں مومن دا ذکر کرنا پیا۔ جیتی والے دیو نوجوانوں، ہر مسلمان مومن نہیں جے ہندا تے ہر مومن مسلمان ہویا کر دے۔ اللہ کو لو منگیا کرو اللہ سانو مومن بنا دے، اللہ سانو ایمان والے بنا دے۔ میرے برادر ایک مومن ایک مومن، مومن نہ بنو بلکہ مومن بنو، اللہ تے ایمان لے آن والے بنو، رب کو لو ڈرن والے بنو۔ حضرت انس بن مالک بیان کر دینے رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک کہن لگے افضل مومن اوے جندہ اخلاق افضل ہے، او مومن افضل بندہ ہے۔ میرے برادر میرے محترم اپنے معاملات نو درست کرو، اپنیاں زبانہ دے اندر نرمی لے کے آؤ، اپنے اندر برداشت پیدا کرو۔ ایک کہہ کون رہے ہے؟ اللہ فرمان دینے وما ارسلناک الا رحمتا للعالمین۔ میرے برادر میرے محترم آذرا دوسری حدیث سن لے، اے حدیث مسلم دی حدیث ہے۔ میری تو آڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا، انہاں دے کولوں ایک آن والا آیا ہے، آ کے سوال کر دے ماں جی نبی پاک دا کردار تے دسونا، آپ دا لبو
لہجہ تے دسو نا، آپ دے معاملات تے دسو نا۔ تے ماں عائشہ کی کہن لگی، آندیاں نے کدے قرآن نہیں پڑھیا، آندہ میں قرآن تے پڑھنا وا۔ تے فرمایا سارا قرآن ہی نبی دا کردار بیان کر رہے ہے، نبی دا اخلاق بیان کر رہے ہے۔ فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ مفسرین نے لکھے ہے اندے تو مطلب اے نبی پاک نے اپنی زندگی جیڑا بھی کام کیتا ہے او قرآن دے مطابق کیتا ہے، یا رحمان دے مطابق کیتا ہے یا قرآن دے مطابق کیتا ہے۔ اپنی مرضی نال زندگی دے اندر کوئی بھی کام نہیں کیتا۔ میرے برادر، میری تے تیری ماں عائشہ صدیقہ نبی پاک دے اخلاق دیاں گواہیاں دے رہی ہے، اور سونے او بندے دا کردار اصل ہوئے جن دے کردار دیاں گواہیاں اپنے دین۔ میرے برادر، جدوں ایک مہمان آندا ہے اوندیاں تے جدوں پتا ہوئے اوندی نرم دلی، اوندی اچھی زبان، اوندیاں تے گواہیاں لوگ دین دے نے نا، لیکن گھر والے جن دے بارے گواہیاں دین اس بندے دا پتا چل دے۔ میرے برادر آ ذرا ایک اور حدیث سن لے، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی صحابہ کرام تشریف فرمانے، دعا کرو اللہ اتھوں دی حاضری نصیب فرما دے، اللہ مکہ بھی وخا دے، اللہ مدینہ بھی وخا دے۔ مسجد نبوی آمینہ دے لال تشریف فرمانے، ایک دیہاتی بندہ، ایک گوار بندہ، ان پڑھ بندہ، انہوں علم کوئی نہیں دا، اس طرح مسجد نبوی دے سین دے اندر آکے اپنی حاجت نو پورا کرن لگ پہ ہے، جناب پیشاب کرن لگ پہ ہے۔ تے نبی پاک بھی تشریف فرمانے، صحابہ کرام بھی تشریف فرمانے۔ صحابہ نو بڑا غصہ آیا، ایڈی پاک جگائیں تے اے دیہاتی تے پینڈو بندہ کیڑا کام کردہ پہ ہے۔ اللہ دے نبی نے فوراً منع فرمایا، اے میرے صحابہ روک جاؤ، روک جاؤ، کتے اے نہ ہوئے اچانک اندہ پیشاب رکے تے کوئی بیماری لاحق ہو جائے، اینو کچھ نہ کہو۔ جدوں یہ بندہ پیشاب تو فارغ ہویا نا، آپ سرکار نے پانی دا برتن منگوایا ہے، جس جگہ تے انہیں اپنی حاجت کیتی ہے، اس طرح کر کے نبی پاک نے آکھیا پانی بہا دیو۔ میرے برادر، سونے دے یاراں نے پانی بہا دیتا ہے، تے بعد دے اندر اس بندے نو بلایا گیا ہے۔ آپ سرکار سمجھا رہے نے، آپ فرماندے نے اگر کوئی تیرے گھر دے اندر کوئی پیشاب کرے، اگر تیرے گھر دے سین دے اندر کوئی پیشاب کرے، کیا تینو غصہ آئے گا کہ نہیں آئے گا؟ تے اے ساری کائنات دے بادشاہ دا کارے، تو ایتھے آتے اے کام کرنا پہ ہے۔ اندی گل سمجھ دے اندر آ گئی ہے۔ اے بندہ جنوں پتا کوئی نہیں دا، جدو نبی پاک نے سمجھایا ہے نا، اچھے طریقے نال پیش آئے نے نا، نرم زبان استعمال کیتی ہے۔ اے ہوئی دیہاتی بندہ کلمہ پڑھ کے تے نبی پاک دا غلام بن جاندہ ہے۔ میرے برادر، میرے محترم، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اسانے تینو بڑے اخلاق دا مالک بنایا ہے، اچھے اخلاق دا مالک بنایا ہے۔ میرے برادر، میرے محترم، اللہ کہہ رہے نے میرے سونے نبی جی، اگر تو آڈی زبان سخت ہوندے، اگر تو آڈا لہجہ سخت ہوندا، تے تو آڈے
کول پتہ نہیں ہے نہ آنا سی کہ نہیں آنا سی، تہاڈی زبان نرم کیتی ہے، معاملات ٹھیک فرمائے نے، اس وجہ تو غیر مسلم یہودی عیسائی مشرک اے سارے تہاڈے خادم تے نوکر بندے جا رہے ہیں۔ ان دی وجہ کی ہے، فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ میرے برادر بخاری تے مسلم دی حدیث ہے، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد، ذرا پیار نال کہہ دیو، باہر والے بھی کہہ دیو، تسی دا میتھوں بھی تھکے ٹوٹے اکے لگ دے جے، ہوشیار ہو کے بیٹھنا چاہیے۔ اللہ محبت قبول فرما لے، پیار قبول فرما لے، آنا قبول فرما لے۔ میرے برادر بخاری مسلم دی حدیث ہے، جناب سیدنا حضرت انس بیان کر دینے، میں نبی پاک دی 10 سال خدمت کیتی ہے، آپ سرکار نے 10 سالاں دے اندر میں انس نو اوف تک نہیں کیا، 10 سال خدمت کیتی ہے۔ آندے نے ایک دفعہ نہ میں نبی پاک نو پانی والا برتن جنوں لوٹا کے آ جاندہ ہے، نبی پاک نو وضو کران لگا، اے برتن لوٹا میرے ہاتھ تو گریا تے ٹوٹ جاندہ ہے، نبی پاک نے کچھ نہیں کیا، میں آمینہ دے لال نو ویکھے آئے تے آپ مسکرا رہنے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ تے میرا تیرا حال ہے، ساڈے کول کوئی 1 مہینہ رہ جائے، آندا ہے اللہ دوبارہ اندے متھے نہ لاویں، اسی انہاں نال معاملہ ہی اداں دا کرنے آ، اللہ اے بندے دی میں نوکری دوبارہ نہ کراں، اندے تھلے اندے متحت نہ مینوں کری۔ میرے برادر لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، نبی پاک دی زندگی ساڑھے واسطے آئیڈیل ہے، ساڑھے واسطے نمونہ ہے، اسی اپنے آپنو نبی پاک دے طریقے دے مطابق کریے، اپنے آپنو انہاں دے مطابق ٹالیے، اگر ساڑھے اندر کوئی کمیاں نے انہاں نو دور کریے، بجائے اس دے اسی عمل کریے، اسی دین والیاں دا مذاق اڑانے ہیں، دین دا مذاق اڑانے ہیں، دین والیاں دا مذاق اڑانے ہیں۔ نبی پاک دی زندگی ساڑھے واسطے نمونہ ہے، تے ایک غلام نبی پاک دی شہادت دے رہے ہیں، گواہی دے رہے ہیں، آندہ ہے میں 10 سال خدمت کیتی ہے، کوئی سخت الفاظی نہیں، کوئی گالی گلوچ نہیں، کوئی تھپڑ چپیٹ نہیں، کسے قسم دا معاملہ نہیں۔ نبی پاک نے جدوں بھی انس نال گل کیتی ہے، خوش اخلاقی نال کیتی ہے، نرم لہجے اندر کیتی ہے، تے ساڑھے معاملے ساڑھے تے تھی پتر ساڑھے تو توبہ مانگ دینے، اللہ یہ ہو جا پیو کسے نو نہ دی، ایڈا سخت ایڈا ظالم اگے جا کے میں ذرا حدیث سنانا تو صاحباب نو، میرے برادر میرے محترم اپنی زبان نو نرم کرو، اپنے لہجے ٹھیک کرو۔ میں نو دسو ایک کام سختی نال بھی ہو جاندہ ہے، نرمی نال بھی ہو جاندہ ہے، تے فائدہ نرمی اندر ہے یا سختی اندر ہے؟ کام تے ہو ہی جانا ہے، اور انسان ہویا کمی پیشی ہو جاندی ہے، غلط کام ہو جاندہ ہے، توڑ پھوڑ ہو جاندی ہے، اندہ ایتا مطلب نہیں اگلے نو مار مار کے اندہ لو کٹ دے اندے سا سکائی رکھو، ایسا نو اسلام جازت نہیں دیندہ۔ بخاری مسلم دی حدیث جناب انس اس دے راوی نے 10 سال خدمت کیتی ہے، آندہ نبی پاک نے 10 سالاں چے ایک گال بھی نہیں کڑی، بلکہ آپ نے تے ساری زندگی چے نہیں کڑی، آپ دا ایک خادم تے نوکر بیان کر رہے ہیں، اور شاعر آندہ ہے اللہ واللو ایسا اخلاق پایا اے، صادق امین سونے لقب پایا اے، اللہ واللو ایسا اخلاق پایا اے، صادق امین سونے
سونے لقب پایا ہے انہاں نو بھی آقا سینے نال لایا ہے جنہ کدے ہس کے بلایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں اور صفت انج انس نے بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے تے آقا سونے شفقت کمال کیتی ہے آقا سونے شفقت کمال کیتی ہے کدے مینوں چیڑ کے دبایا ہی نہیں ذرا جنہ تے اے اثر ہویا میرے برادر میرے محترم موضوع عرض کر رہے ہیں اخلاق مصطفیٰ نبی پاک دی سیرت دا تذکرہ نبی پاک دی زندگی دا تذکرہ میرے برادر غالباً ثناء اللہ امر سری رحمت اللہ علیہ اس طرح کر کے نا ایک ظالم اٹھے آئے انہاں نے انہاں دے خلاف پڑکایا اے تے گستاخ رسول نے جیڑا انہاں نو قتل کرے گا انہوں جناب اللہ معاف کر دے گا ایک بندہ اٹھے آئے انہیں اپنا جناب اوزار پکڑے آئے اپنا ہتھیار پکڑے آئے امام صاحب دے وقت نال ٹائم لا کے امام صاحب دے سر دے اندر وار کیتا ہے امام صاحب نے چونکہ کپڑا مضبوط بنیا سے سر تے زخم آیا لیکن بچ گئے میرے برادر ہن جن نے اینا تے وار کیتا ہے اس بندے نو پولیس والے پکڑ کے لے گئے تھانے چلیا گیا کیس چلے آؤ میرے برادر جدوں اے واپس آیا نا تے گھر والے آنو پوچھ دے میں تے جیل دے اندر رہے آما مینو دسو تو آنو راشن کیڑا دے کے جاندہ رہے ہے تو آڈے کول کھانا کتھوں آندہ رہے آئے تے گھر والے کی آندے نے تو جنہ تے وار کیتا سی جنہ نو قتل کرندہ منصوبہ بنایا سی او ہوئی تیرے تو بعد ساڑھے اناج دا خیال کر دے رہنے او ہوئی تیرے تو بعد ساڑھے کرے راشن پیج دے رہنے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ میرے برادر نبی دی زندگی نو اپناؤ اپنے معاملات نبی دے طریقے دے مطابق کرو دین اپنی مرضی دا نام نہیں جے میرے برادر میرے محترم مسند احمد دی حدیث ہے اے بھی حدیث مسند احمد دی ہے ان دی راوی بھی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیانے ایک دن نبی پاک دی باری میرے کولے آمینہ دے لال دینا واری میرے کولے میرے گھر دے اندر تے صبح دا ٹائم ہے سیدہ حفصہ اے جناب عمر دی بیٹی ہے تے سیدہ عائشہ اے جناب ابو بکر صدیق دی بیٹی ہے رضی اللہ تعالی عنہما دونہ ہی نا دونے عظمت والے صحابیاں دیاں بیٹیاں نے تے نبی پاک دیاں بیویاں نے تے مومنہ دیاں ماواں نے ماں عائشہ بیان کر دیئے کہ نبی پاک دی باری اس دن میرے گھر چسی تے صبح دا ٹائم سیدہ حفصہ نے نا ناشتہ بنا کے نبی پاک دینا واسطے میرے گھر بھیج دیتا اپنے کسے غلام دے ہاتھ یا لونڈی دے ہاتھ ناشتہ لین والا دین والا ناشتہ دین آئے تے انہیں آکے نا ناشتہ پکڑایا جی اے ناشتہ سیدہ حفصہ نے بھیجے ہے تے جناب عائشہ نو غصہ آیا انہاں او برتن سمیت ناشتے نا سین دے اندر اس طرح سوٹ دیتا پھینک دیتا برتن ٹوٹ گیا ناشتہ خراب ہو گیا تے نبی پاک نا آپ سرکار نو پتا چلیا تشریف فرمانے
تے نبی پاک نے ویکھیا کہ عائشہ نے آ کم کیتا ہے، میرے برادر آندھی ہے باری میری تے سیدہ حفصہ کیوں جناب فضیلت لے جائے یا میری باری چ نبی پاک نو کھانا کھلائے؟ میرے برادر اینا نا برتن سٹ دیتا کھانے سمیت پیالہ ٹوٹ گیا تے سیدہ عائشہ بیان کر دیا نے نبی پاک دا میں چہرہ ویکھیا، میں دل چ سوچیا عائشہ اج تیرا نا جیڑا جناب برا ہی کام ہوئے گا، نبی پاک نو غصہ ہے، تیری خیر نہیں اج۔ آندیاں نے میں جدو نبی پاک دا چہرہ ویکھیا تے آمینہ دے لال مسکرا رہے سن، آمینہ دے لال مسکرا رہے سن، ہس رہے سن۔ پیالہ ٹوٹے ہے، اینا مینوں کیا ہے عائشہ جیڑا تیرا برتن ہے نا اے ان حفصہ کول جائے گا تے حفصہ دا ٹوٹیا برتن تیرے کول رہے گا۔ میرے برادر جے ساڑھے رنگا کوئی ہوندا پتہ نہیں کی کر دے وے اپنے آپ تو باہر ہو جائے۔ میرے برادر اسلام اجازت نہیں دیندا۔ اللہ فرمان دینے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ ذرا ایک اور حدیث سناوا، اس حدیث دی راویہ بھی جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ عائشہ بیان کر دیا نے، آندیاں نے نبی پاک نہ کر دے کام باز دفعہ خودی کر لیا کر دے سن۔ تو آڈے میں تھے نا ایک فتوے بڑے لگ دے نے نیتے باتاں بڑیاں کریلو معاملے تے نبی پاک دیاں ایڈیاں خوب صورت نے تے میں آنا کوئی فتوہ ہی نہ بات دے اندر لا دے۔ میرے برادر میرے محترم سیدہ عائشہ بیان کر دیا نے نبی پاک کر دے کام خودی کر لیا کر دے، بعض دفعہ آپ سرکار برتن بھی تو دیتا کر دے، اگر آپ دا کوئی کمیز انہوں سلائی لگن والی ہے نبی پاک خودی لا لیا کر دے، اپنیاں بیویاں دے نال کارچ ہیلپ کریا کر دے۔ تے مینوں تے تینوں بھی دسے آئے ترمذی دی حدیث سیدہ عائشہ بیان کر دیا نے نبی پاک دیاں 11 بیویاں، ایک حدیث چ آندہ ہے 13 بیویاں، جدوں نبی پاک دی وفات ہوئی غالباً 9 بیویاں موجود سن تے آندے نے تے بیان کر دیا نے نبی پاک دیاں 11 بیویاں نے آپ نے 11 نو اپنی زندگی چ نہ گال کڈیے تے نہ کسے نو تھپڑ مارے آئے۔ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، نہ گالی کڈیے نہ غصے ہوئے نے نہ تھپڑ مارے آئے۔ اسی بچاری ایک دائی جینا محال کر دینے آں، ایک دائی نبی پاک دی سیرت نو پڑھو، اے بھی کسے دیاں بیٹیاں نے کسے دیاں بہناں نے کسے دیاں ماما نے نہ ظلم کریا کرو نہ زیادتیاں کریا کرو۔ اور جویں تیریاں ماما بہنا کولو زیادتی ہو جاندی ہے، کوئی غلطی ہو جاندی ہے، کوئی کمی ہو جاندی ہے، اے بھی انسان نے اینا کولو نہیں ہو سکتی تے ڈانگ پھڑی۔ نبی پاک نے منع فرمایا ہے عورت نو مارن تو سختی نال، آپ نے فرمایا خصوصاً چہرے تے نہیں مارنا چاہیے، ساڑھے بیلی جلاد بن جاندے نے۔ 11 بیویاں نے آندیاں نے نبی پاک نے زندگی چ 11 نو نہ کدے گال کڈی نہ کسے نو چپیٹ ماری ہے تے اسی پتہ نہیں اپنے آپ تو باہر ہو جانے ہیں، پتہ نہیں کی کرنے ہیں۔ نبی پاک دیاں 4 بیٹیاں سی، حدیث پاک دے اندر آندہ ہے 4 تے 4 بیٹیاں نو نبی پاک نے نہ زندگی چ چپیٹ ماری ہے نہ بیٹیاں نو گال کڈی ہے۔ تے ساڈا حال الٹے، ساڈا حال الٹے، ایتھے ساڈیاں عورتاں نو بھی صبر کرنا چاہیے۔ ایویں نہیں فرمایا عورتاں دی کثرت جہنم دے اندر مرداں نالوں زیادہ، کیوں؟ فرمایا خامدان دیاں ناشکریاں جنہ مرضی دے لو کھوا لو، پھر بھی جدو پوچھو مینوں اس کروں کچھ نہیں لبیا کچھ نہیں لبیا،
یہ اللہ پاک نے مخلوق بنائی ہے تے میریاں تیریاں ماواں دا حال پتا جے کی ہے انہاں دا حال ہے حدیث پاک دے اندر آندا ہے کوئی ایسا دن نہیں کہ نبی پاک نے پورے دن ترائے ٹائم رج کے کھانا کھادا ہوئے ایسا دن ملدا ہی نہیں صبح کھا لیا ہے شام نو لبھی نہیں شام کھا لیا ہے صبح ملی نہیں اس طرح دے حالات گزرے کپڑیاں تے پیبند لگے سلائیاں لگیاں ہویاں نے کئی دن فاقیاں تے گزارا کیتا ہے میرے برادر مومنہ دیاں ماواں بھی نبی پاک نال گزارا کیتا ہے انہاں عورتاں نے بھی گزارا کیتا ہے تو اس واسطے سانو اچھا برتاؤ کرنا چاہیے تے عورتاں نو خاندان دا حامی تے مددگار بننا چاہیے ازمائش نہیں بننا چاہیے تو برحال بات عرض کر رہے ہیں اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے برادر اللہ دے نبی نے نا ایک یہودی کو لو قرضہ لے لیا قرضہ لے آئے ہن ایک تاریخ ایک ٹائم طے ہو گیا اجے وہ تاریخ آئی نہیں یہودی پہلے ہی آ جاندہ ہے آ کے نبی پاک دی توہین کردہ ہے آپ دی توہین کردہ ہے طرح طرح دے الفاظ بولدہ ہے آپ نال بے ادبی کردہ ہے تے صحابہ نو بڑا غصہ لگا آپ فرماندے نے جناب عمر نو بڑا غصہ لگا آپ فرماندے نے عمر آپ آئندہ قرضہ دینا ہے آپ آئندہ قرضہ دینا ہے یہ اپنی جگہ تے ٹھیک ہے اندہ جو اندہ حق بندہ کر لے کیونکہ آپ اندہ دینا ہے تے ساڑھے بیلی جنہ دا دینا ہوندہ ہے انہاں نو اکھاں کاٹ دینے اسے ان تلو کی یہ آدھے نے کوئی مطلب منگے بھی نہیں دینا چاہیے آپ دا آپ آپے گوا لے پتہ ہے ملنا ہی نہیں تلک بھی گیا جڑی چیز دے آندے او بھی گئی ہیلپ کرنی چاہیے اوکھے ٹائم کم آنا چاہیے مدد کرنی چاہیے ادھار شار دینا چاہیے لیکن جڑے معاملے بن گئے نے جڑا لے جاندہ ہے دشمن بن جاندہ ہے اگر واپس لو تا میرے برادر نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ آپ آئندے دین دارا تے آپ آئندہ نال برا سلوک نہیں کرنا اس یہودی تے اثر اے ہویا اے کوئی بندہ آندہ ہے میں تے ویکھ رہا سا میں سنیا سی ایک نبی آئے گا بڑا اچھا لہجہ ہوئے گا اچھے اخلاق دا مالک ہوئے گا میں ویکھ رہا سا آندہ ہے سونے ہو جیڑی رقم دیتی ہے او بھی تو آڈی اے یہودی غلام جیڑا ہے اے بھی تو آڈا کلمہ پڑھ کے نبی دا غلام بن جاندہ ہے میرے برادر اے اثر ہویا اور کئی لوگ ایسے کئی لوگ مرد عورتاں ایسے جیڑے نبی پاک دا نا نبی پاک دا اخلاق ویکھ کے مسلمان ہوئے بے شمار لوگ ایسے تو میرے برادر اس واسطے اپنے آپنو نبی پاک دے مطابق کریے نبی پاک دے مطابق ایک یہودیاں دا بچہ ہے نبی پاک نالندہ بڑا تعلق ہے آمینہ دے لال کل آن جانے تے ایک دن بیمار ہو گیا نبی پاک نو پتا چلے آؤ فلاں بندے دا پتر نہیں آندہ پتا چلے آ سونے او بیمارے آمینہ دے لال اوندے کرے چلے گئے نے آپ چلے گئے تے اس یہودی دے بچے نو آکھے آؤ موت دی کشمکش دے اندر کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاؤ انہیں ایک منے باپ بیٹھا ایک سیڑ تے نبی پاک تشریف فرمانے باپ آندہ مینوں کی وینے جی میں آمینہ دا لال آندہ پہ آئے اومیں کر لے انہیں کلمہ پڑھے تے جناب مسلمان
مسلمان ہو گیا ہے، ادھروں کلمہ پڑھیا ہے، ادھروں جان نکل گئی ہے، تے آؤ فرماندے نے اللہ تیرا شکر ہے کہ میری وجہ تو ایک یہودی بچہ، یہودی نہیں بلکہ مسلمان ہو کے فوت ہویا ہے۔ میرے برادر میرے محترم، یہ بھی اچھے اخلاق دی نشانی ہے۔ نبی پاک تے یہودیاں دی بیمار پرسی کرن چلے جاندے، اج دا مسلمان اگر پیو بیمار ہے تے پتر نہیں جاندا، اگر پتر بیمار ہے تے پیو نہیں جاندا، اگر بھرا بیمار ہے تے بھرا نہیں جاندا۔ میرے برادر کتھوں دی مسلمانی ہے، ایک کتھوں دا اسلام ہے۔ اپنے رویے ٹھیک کرو، اپنے معاملات ٹھیک کرو، اپنیاں زباناں چ نرمی استعمال کرو، اپنے اخلاق درست کرو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ سرکار دے کولوں نا اس طرح ایک جنازہ گزرے آئے، محلے والے لوگ کہن لگے اے بندہ بڑا ہی خبیث سی، بڑا ہی چول بندہ سی، انہیں تے ساری زندگی تانگی کیتی رکھے آئے، انہیں تے سانو پریشان کیتی رکھے ہے، چنگا ہویا ہے اج مر گیا ہے، جان چھوٹ گئی ہے۔ اللہ دے نبی فرمان لگے واجبات واجبات، ایک اور جنازہ گزرے آئے، لوگ آندے نے بڑا چنگا بندہ، بڑا اچھا بندہ، بڑا نیک بندہ، اندے نہ کوئی ہتھوں دکھے نہ کوئی زبان تو دکھے، انہیں زندگی چ دکھ دیتا ہی کوئی نہیں۔ اللہ دے نبی آندے نے واجبات واجبات، آپ نے فرمایا جدوں ایک فوت ہون والا فوت ہو جاندا ہے، مرن والا مر جاندا ہے، آپ نے فرمایا اے جناب اندے پچھوں جویں دے تبصرے ہوندے نے، اندی میت جنازہ چار پائی چلی جاندی ہے، لوگ پچھوں جے یا ذکر کر دینے او یا اندے نال معاملہ کیتا جاندا ہے۔ میرے برادر آپ نے فرمایا جن دے بارے لوکاں تعریف کیتی ہے، اللہ دے نبی آندے نے واجبات اندے تے جنت واجب ہو گئی ہے، تے جن دے بارے لوکاں نے برائی کیتی ہے آپ آندے نے واجبات اندے تے جہنم واجب ہو گئی ہے۔ اور میں ہاتھ بن کے گزارش کرانگا جیتی والے ہو اپنی امیری تے مان نہ کرے آجے، اپنی چدراہٹ تے مان نہ کرے آجے، اپنی قوم تے مان نہ کرے آجے، اپنی آخرت دا سوچے آجے، تے کوشش کرو کسے نو تواڈے ہاتھ تو تکلیف نہ ہوئے، کوشش کرو کسے نو تواڈی زبان تو تکلیف نہ ہوئے، کوشش کرو کوئی تواڈے تو دکھی نہ ہوئے، اگر ہے آ کے انہوں منا لو، انہوں راضی کر لو۔ میرے برادر اے حقوق العباد دا مسئلہ ہے، اللہ آندے نے میں حقوق اللہ تے معاف کر دیاں گا، اگر کوئی نمازاں چ کمی ہوئی او تے میں معاف کر دیاں گا، کوئی روزیاں چ کمی ہوئی میں معاف کر دیاں گا، کوئی عبادت چ کمی ہوئی میں معاف کر دیاں گا، لیکن اللہ آندے نے حقوق العباد جنی دیر تک جندے تے ظلم زیادتی ہوئی ہے او معاف نہیں کرے گا، انی دیر تک رب بھی معاف نہیں کرے گا۔ اس واسطے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نبی پاک دے طریقے دے مطابق چلو، اپنے آپ نو اون دے مطابق کرو۔ میرے برادر سمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ بڑا مشہور واقعہ ہے، نبی دے صحابہ پکڑ کے لے آئے نے، اپنے علاقے دا چودھری ٹیپ بند ہے، میرے برادر صحابہ لے آئے نے، انج کر کے مسجد نبوی چ بن دیتا ہے۔ صبح نبی پاک آئے نا ویکھیا جناب چودھری صاحب مسجد نبوی دے ایک ستون نال بننے ہوئے نے، آؤ فرماندے نے کون نے جی سمامہ اپنے علاقے دا بڑا وڈا چودھری
بڑی سٹیپ بندہ ہے میرے برادر نبی پاک نے آکھیا صحابہ ایندا کھانا بھی میں دیاں گا تے اینو دودھ بھی میں اپنے گھروں ہی پلاواں گا ہے دشمن لیکن آمنہ دا لال کھانا گھروں پکا پکا کے دے رہے ہے نبی پاک آندے نے ہاں بھئی دس تیرا کی حال ہے تے اگوں بڑا سخت بول دے بڑا اکھڑیا بول دے بڑا اوکھا بول دے لیکن نبی پاک نے نا غصہ نہیں کیتا اپنی زبان نرم رکھی اپنا لہجہ نرم رکھیا اندے تے کوئی ظلم زیادتی نہیں کیتی نبی پاک نے غصہ نہیں کیتا اسے روٹین دے مطابق اندی خدمت کر دے رہے کھانا شانا اس نو دودھ پیان دے رہے کھانا دین دے رہے میرے برادر جدو نبی پاک نے نا تیسرا دن ہویا ترائے دن ہو گئے تے آپ سرکار نے صحابہ نو آکھیا اے پھر بھی اسے طرح اکھڑے آئی بول دے نرم لہجہ نہیں کیونکہ چودھری ٹیب بندہ تے پھر کئیاں نو بڑا مان ہوندہ ہے اپنے آپ تے اسے طرح بولے ہے تے نبی پاک کہن لگے انو چھڑ دیو چھوڑ دیتا گیا تھوڑا جیا دور جا کے نا پھر واپس آ گیا نبی پاک کہن لگے ہاں بھئی تینو چھڑ دیتا سی تو پھر آگے آندہ سونیا جان جوگا چھڑیا ہی نہیں جے تے اے سمامہ جائے کدھر آندہ ہے میں بڑیاں جگہ تے گیا بڑے بڑے وزیراں مشیراں بادشاہاں نو ملیا لیکن جے ہو جا رویہ تو آڈائے اے ہو جا اخلاق آج تک کتوں ملیا ہی نہیں اے ہو بندہ اسلام دا دشمنے لیکن نبی پاک دا لبو لہجہ ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے اور شاعر آندہ ہے ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے لے آئے ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے لے آئے انو بن دیو نالس تھمے دے اللہ دا نبی فرمائے اندہ کھانا میرے کروں آوے گا اندہ کھانا میرے کروں آوے گا میں خدمتاں کرائیں اس مہمان دیاں کیا بات نبی دی شان دیاں دمہ پہ گئیاں جاگتے آن دیاں میرے برادر جدو فتح مکہ ہویا نا نبی پاک نو مدینےوں ظلم کر کے زیادتیاں کر کے کڈ دیتا گیا مکے دے اندر آپ سرکار نہ مجبور ہو کے اللہ دے حکم نال مکہ چھڑ کے مدینے چلے جاندے نے کچھ عرصہ گزریا وقت گزریا آمینہ دے لال مدینے واپس مکے آئے نے اللہ پاک نے مکہ جیڑا ہے نا آپ دے ہاتھ دے اندر کر دیتا ہے آپ مکے دے حکمران بن گئے نے تو میرے برادر ہن مکے والے ڈر دے پینے اسی اینا تے زیادتیاں بڑیاں کیتیاں نے اینا تے ظلم بڑے کیتے نے پتہ نہیں ہن آج ساڈا کی بنے گا میرے برادر میرے محترم نبی پاک کول جیڑا بھی آندہ جاندہ ہے آمینہ دے لال معاف کیتی جاندے نے صحابہ تے ظلم کرن والے آپ دیاں بیویاں تے ظلم کرن والے آپ دے بچیاں تے ظلم کرن والے جیڑا بھی آ رہے ہیں آمینہ دے لال معاف کیتی جا رہے نے فتح مکہ دے موقع تے ہندہ آیا ہے ہندہ کون ہے جن نے حضرت حمزہ دا مسلح
کیتا ہے انہاں دا نک بھی کٹ دیتا گیا ہے ہونٹ بھی کٹ دیتے گئے نے انج کر کے سینہ چیر کے کلیجہ کٹ دیتا گیا ہے نبی پاک نے جدوں اپنے چاچے دی میت نو ویکھے آنا میرے برادر بڑا برا عالم ہویا پہ ہے میرے محترم میرے برادر ہونے نبی پاک دے کول فتح مکہ دے موقع تے آئے اللہ دے نبی کو لو آ کے معافی مانگ دے آمینہ دلال نے معاف فرما دیتا ہے ایک بندہ حبار آیا ہے اے کون ہے جن نے میرے تیرے پیغمبر دی بیٹی سیدہ زینب نو شہید کیتا ہے اور جیتی والے ہو فتح مکہ دا موقع ہے اے لوکانو آندہ پتہ نہیں میں نو نبی پاک نے معاف کرنا ہے تے نہیں کرنا لوگ آندے نے حبار تو جا کے معافی مانگ لے آج آمینہ دلال تے نو معاف کر دے گا اے آیا ہے نبی پاک دے کول میرے برادر آمینہ دلال نے بیٹی دے قاتل نو بھی معاف فرما دیتا ہے اے ہے میرے تیرے پیغمبر دی سیرت اخلاق اللہ ایمیں نہیں آندے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے برادر آمینہ دلال مکے دعوت دے دے کے تھک گئے جدوں پتہ چلے آنا انہوں اثر ہی کوئی نہیں ہوندہ اے فتح مکہ تو پہلے دی بات کر رہے ہیں شروع اسلام دے دور دی بات کر رہے ہیں آمینہ دلال نے ویکھے ہے انہوں اثر ہی کوئی نہیں ہوندہ آپ آندے نے چلو میں طائف جانا طائف مکے تو 90 کلومیٹر دا سفر ہے آمینہ دلال اتنا لمبا سفر کر کے گئے نے کس واسطے دعوت و تبلیغ واسطے اللہ دے دین واسطے میرے برادر اوتھے جا کے اوتھوں دے 4 بادشاہاں وڈیریاں نو ملے نے انہاں ظالماں نے کی کیتا ہے نا بجائے اس دے میرے نبی دا استقبال کر دے انہاں واسطے کھانے پکان دے انہاں دی دعوت لبیک کہن دے آپ دا احترام کر دے آپ دی عزت کر دے اور جیتی والے او چند منٹ توجہ میرے ور رکھے آجے شاید کہ اتر جائے کسی کے دل میں میری بات میرے برادر میرے محترم انہاں ظالماں نے طائف والیاں نے بچیاں دیاں چولیاں چ پتھر پا دیتے نے روڑے پا دیتے نے آمینہ دلال دے پیچھے لگا دیتا ہے آمینہ دلال نو پتھر مار دے پینے آپ سرکار انہاں دے اگے آ رہے نے پیچھے پتھر مار دے پینے اللہ دے نبی گر دینے پھر اٹھ دینے گر دینے پھر اٹھ دینے میرے برادر آخر کار آپ نے آ کے ایک باغ دا سہارا لے اوتھے آ کے آرام کیتا ہے نبی دا کوئی ایسا جسم دا حصہ نہیں دا جتھے جناب پتھراں دا زخم نہ آیا ہوئے آپ دا غلام نالے آندہ اللہ دے نبی جی انہاں واسطے بد دعائی کر دے ہونا اللہ انہاں نو تباہ کر دے برباد کر دے لیکن آپ کی کہن لگے آپ آندے نے میرے یار اے نہیں تے انہاں دیاں آن والیاں اولاداں میں محمد دا کلمہ ضرور پڑھن گیا آپ بجائے اس دے بد دعا کر دے بجائے اس دے انہاں واسطے ہاں مار دے آندے کی نے آندے نے اللہم اہدی قومی اللہ طیف والیاں نو ہدایت دے دے اللہم اہدی قومی اللہ میری قوم نو ہدایت دے دے میرے برادر ایویں تے نہیں قرآن آندہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آج اسی جائیے لوگ پھلاں نال استقبال کر دینے ون سونے کھانے پکائے جاندے نے عزت دیتی جاندی ہے لیکن جدوں نبیاں دا بادشاہ گیا ہے خطیباں دا بادشاہ گیا ہے انہاں دا استقبال پتھراں نال کیتا گیا ہے اور مینوں دسو نا جدوں ایک باپ زخمی حالت دے اندر اپنے گھرے آیا ہوئے گا تے نبی پاک
پاک دیاں ننیاں ننیاں بچیاں اپنے باپ دے سر دے زخم صاف کر دیاں ہون گیاں، ادو اس باپ دے سر تے کی گزر دی ہوئے گی، اونا بیٹیاں دے دل تے کی گزر دی ہوئے گی۔ اے ہے نبی، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ دنیا تے بھی امت دا خیال ہے، جدوں قیامت والا دن ہوئے گا ادوں بھی امت دا ہی خیال ہوئے گا۔ نبی آپو آپ، لیکن آپ کہیں گے رب امتی، رب امتی، اللہ میری امت، اللہ میری امت۔ ایتھے بھی کہہ رہے نے، ایتھے بھی کہہ رہے نے امتی، آخرت نو بھی امتی۔ اور شاعر آندہ ہے جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ اور جنتاں نو جائے گی سواری آپ دی، جنتاں نو جائے گی سواری آپ دی۔ اگے اگے چل دے بلال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ اور آپو آپ ساریاں نو پئی ہووے گی، نبیاں نو بھی، ولیاں نو بھی، محدثاں نو بھی، صحابہ نو بھی، آپو آپ ساریاں نو حشر دے دن دی بات کر رہے ہو، آپو آپ ساریاں نو پئی ہووے گی۔ تے مصطفیٰ نو ساڈے ای خیال ہونگے، آپو آپ ساریاں نو پئی ہووے گی۔ تے مصطفیٰ نو ساڈے ای خیال ہونگے۔ جدوں دن حشر دے سوال ہونگے، حامی ساڈے آمنہ دے لال ہونگے۔ سیدہ عائشہ بیان کر دیاں نے، آندیاں نے نبی پاک نو میں پوچھیا تواڈے تے سب نالوں سخت دن کیڑا آیا ہے؟ آپ فرماندے نہیں عائشہ، جدوں میں مکے دا سفر طائف کر کے گیا انہاں نے میرے نال اے سلوک کیتا ہے۔ آپ آندے نے ساریاں نالوں مشکل دن میرے تے طائف والا دن آیا ہے۔ میرے برادر آخری بات تے میرا سلام ہے، علماء اکثر بات بیان کر دینے، مکے دا دورے آمنہ دلال نے ویکھے آئے، ایک بڑھڑی امائے تے سر تے وزن اٹھایا ہے، اپنے کرے رواں دوائیں اللہ دے پیغمبر قریب گئے نے، نی اماں اگر اجازتاں ہون تیرا وزن میں نہ اٹھا لواں۔ میرے برادر وزن اٹھایا ان دے کرے چھوڑن چلے گئے نے، جدو کار چھڑیا نا آندیو میری مدد کرن والے آؤ، میرے حامیو ناصر، ایک تا آمن تسی میرے نال کیتا ہے، ایک میں نہ کر دیا۔ آپ نے فرمایا ہاں ماں دس کی کہنی ہے؟ آندیے پترا اس مکے شہر دے اندر ایک محمد نامی بندہ ہے، او جادوگارے او کاہنے اون دے کولوں بچ کے رہنا ہے، ان اماں نو پتا کوئی نہیں اے ہستی کون ہے۔ آپ آندے نے نی اماں جندیاں تو گلاں کرنی پئیے، او میں یہاں تے میرا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ اے اماں جلدی نال بول کے کہن لگی اے ہو جیا بندہ لوکاں دے کام آن والا کدے جا
جادوگر تے جھوٹا نہیں ہو سکدا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے برادر میں اکثر ویکھیا بڈھیاں نو ماواں نو ویکھیا کھیتاں چ کام کردیاں بڈھے وارے وزن چکے ہے بڑی مشکل اپنے گھرے رواں دواؤندے نے نوجوانوں رب دا واسطہ دے کے کمانگا اوے بڈھیاں دا سہارا بنو بڈھیاں ماواں دا سہارا بنو کتے ویندے جے بیچارہ پریشان ہے اوندا وزن چک کے اوندے گھر چھاڑے آؤ اللہ دی قسمیں بڑا وڈا ثواب جے پتہ نہیں تانوں کنیاں دعاواں دین گے اللہ کولو ایک دعا کر دے او اللہ کسے دا باپ ذلیل نہ ہووے اللہ کسے دی ماں ذلیل نہ ہووے اللہ اے ہو جیا برا وقت تے اوکھا وقت نہ لے آوے میرے برادر اینا بڑا پیاں دا بڑھیاں ماواں بابیاں دا سہارا بنو تے اوکھے ٹائم لازمی نہیں پتری کام آن میرے تو آڈے چو کوئی بھی کام آ گیا ہو سکتا ہے اللہ جنت نصیب فرما دے ہو سکتا ہے رب بخش دے وے اور میرے برادر میرے محترم اے بڑا وڈا عمل جے کسے بزرگ دا بوجھ اٹھا لینا اندے اوکھے ٹائم کم آنا اندے رنگا عمل کوئی نہیں دس کون رہے ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے برادر نبی پاک دی سیرت نو پڑھو ساڑھے بیلی نا کار ایس ایچ او بن جاندے نے تھانے دار بن جاندے نے جدو کار وڑن بیچاریاں بیویاں سر توندیاں نے بچے لوک دے نے اے ان آجی صاحب جلاد صاحب کار آگا نے پتہ نہیں ساڑھا کی بنے گا پتہ نہیں انہیں ساڑھے نال کی کرنی لیکن نبی پاک دیاں بیویاں گواہی دے رہیاں نے آندیاں نے نبی پاک نے ساری زندگی نہ گال کڈیے نہ چپیٹ ماریے آپ دیاں بچیاں نو نہ آپ نے گال کڈیے نہ چپیٹ ماریے تے تو بچیاں تے بیویاں تے ظلم کر کے کی لین ہے میرے برادر جیڑی چیز پیار نال صدر جائے نا وہ سختی نال نہیں جے صدر دی اللہ کلو دعائے اللہ عمل دی توفیق نصیب فرمائے بیان میں ایک کیتا ہے اپنے لب و لہجے ٹھیک کرو اپنا بول چال ٹھیک کرو اپنے معاملات ٹھیک کرو زندگی دا پتہ نہیں کدو ختم ہو جائے لازمی لوگاں دیاں بد دعاواں لے کے جانا جے لوگاں دیاں ہاواں لے کے جانا جے نبی دی سیرت ساڑھے سامنے آ قرآن و حدیث کھول کھول کے دس رہے ہے میرے برادر اس واسطے اللہ عمل دی توفیق نصیب فرمائے وما توفیق الا باللہ صدق اللہ العظیم